أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قرآن دی ابتدا تے بلند صلوات اشرف الانبیاء والمرسلین نوویر مرا کے ترے بہنا بس دو بہن کر کے عزت علی مولا دے مولا نوویر مرا جس بندے دی ہائے نے نکلی کسے بہن دا ایک بھرا بھی مر جاوے گا او بہن برداشت نہیں کر سکدی تے کدی سوچے جے تے ایک دن نہیں نو بھرا اس بہن تے کیویں گزری ہو سی میں ہائے حالیہ راضی ہو چلو میں سمجھا دینا اللہ نہ کرے کسے بہن دا بھرا مر جاوے او بہن دور رہندی ہوے میں ایتھے توڑی بندیاں ویکھے بندے جنازے دا وقت لیٹ کر دیندن اگر جنازہ پڑھیا جاوے پھر میت دفن نہیں کردے نال والے بندے پچھن دفن کیوں نہ کر رہے پھر ہولے ہولے دسدے نے دی بھین دور آندی بار بار رابطہ کر رہی ہو دی جتنے توڑی میں بھرا دا چہرہ نہ ویکھا میرے بھرا نوں دفن نہ کر ایک گل وی ذہن وچ رکھتے ہن میں علی دی ادھیاں دی قسمت پڑھن لگا نویر مرا کے ترے بھینا ٹر شام دے پاسے سر پترا دے نیڑے تے تھلے ماواں ٹر دیا اتنی تاہے کر بھائی نہ لگا گواہ بن جاوے ہم سر پترا دے نیڑے تے تھلے ماواں ٹر دیا شریا بندے دی ہائے نکلنی چاہیے نہیں بچیا رہے ہستے قاتل پتراں دے ماواں تر تر نہیں آیا کیملے اکبر دا قاتل دا انعام تھوڑا ہے میں شبیر دا پتر لایا ہے جنوں چمدا چمدا رجدا ایک بینڈ ہور میں پھر آتا جی میں پھر آتا میں پھر آتا پھر آتا سائی آتا پیا سر پتراں دے نیڑے تے تھلے ماواں ٹر دیا خیر بھائی اتنا ہی میں پڑھنا ترے یا چار منٹ دی نوکری ہور اچھا پورا پڑھ دینا ہن سر پتراں دے نیڑے تے تھلے ماواں ٹر دیا ہستے قاتل پتراں دے ماواں تر تر ڈہیاں
چونکہ بزرگ نے تے بار بار روک رہے ہیں میں بزرگاں دا اک وین بابا جی کر دینا ہرا مرا کے پتر مرا کے چھتری شہر عبور کر کے آلیہ دا پہلا قدم شام دے نجس بازار چویا پہلا اعلان ہویا پتھر مارو باغی دیاں بھیڑی آ گئی ہے بازار دی بھیڑ ودھی تبل وجدے پین لوگ شراب پہ پیندن علامہ ناصر باز شہید دے درجات بلند ہوئے کبیر علیہ علیہ فرمیندے ہیں بازار شام چکی ہو جیا موقع آیا جو علی دی دھی نو بہ کے ٹرنا پیا میری سین بازار دی بھیڑ چ بہ کے پٹرو دی ایک اے منظر ڈٹھے شبیر دے سر ڈٹھے مولا دی اکھاں سانگ تے بند ہوئیاں بزرگا دیا میری سین بڑے اوکھے ہو کے بھرا دے سارا لسان والے پاسے ویکھیا دیے اکھ بند نہ کیتی تیرے قتل دے ویلے تے میں جو رات ڈکھیندی رہیاں او تو تیرا ضربا نال پچھے یاسین میں پڑھ دے بالکل قریب آ گیا ڈیڑھ دو منٹ بعد سلام ہے شبیر دی سانگ والے پاسے ویکھیا دیے تیرے تش مر مارے آئی میرے گن قاتل بازار دے وچ جویں میں تیرے گن آخری وین سلام خیر بھائی دو یا ترے مہینے پہلے عمران کاظمی صاحب پیر سجاد شاہ جی میں ایک وین ممبر حسین تے کیتا اس ایونٹ تے میں تیرا سلام کرن لگا اس بندی دوجی سطر تیری سمجھ چا گئی میں نگے پڑھن دی لوڑ ہی نہ پوسی آدھا پیاں گئے مقصد بدل آزانا دے جڈا قیدی شام چ گئے او پنج وقت نماز دا کٹھ کر کے پیو پتر نو مار دے ٹھہر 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 میں نوکر سی نوکر ہاتھ نہ بنو میں تہاڈا نوکر سید آدھا نوکر نوکر میں رو کس تو گیا چونکہ وقت ہی تھوڑا ہے تو میں ایک لفظ بدلن لگا جدا پہلی دفعہ بند پڑھیا ایک بزرگ مجلس چ روک لیا سید آدھا انہاں آخیا کیویں پڑھی میں آخیا صحیح پڑھے پنج وقت نماز دا کٹ کر کے پیو پتر نو مار دے رہے آدھے نج نہ پڑھ میں آخیا کیویں پڑھا دن زندگی گزر گئی ہے میں علی دیا دھیا دے برکن ودا رونا میں کیا صحیح حکم کرو جڑا بزرگ لفظ آخیا یقیناً تہاڈی ہائے بلند ہوئے سی آدھا پیا گئے مقصد بدل آدھا نہ دے جڑا قیدی شام چ گئے نے او پانچ وقت نماز دا کٹ